السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال جے؟ امید ہے کہ خیریت نال ہوسو، تندرست ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ تے جناب، میں تہاڈا دوست محمد علی خضر اللہ دے بابرکت نام توں کری اج دے ولاگ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ اج دا ولاگ بہت ہی خاص ہون والا ہے، اس واسطے خاص ہون والا ہے کہ میں گھروں نکلیا اک سفر پاروں اور سفر دا پورا نظارہ تہاڈے نال کرنا ہے شیئر۔ میں اتھوں نکلاں گا جناب، میں اڈا یوسف والے تے پہنچ چکا۔ تسی میری بیک سائیڈ تے ایہہ جیہڑا منظر ویکھ رہے ہو، ایہہ ہے جناب ملتان روڈ۔ میں ملتان روڈ دے راہیں جاواں گا شری موڑ تے، اور شری موڑ اڈے دے نال اک پنڈ ہے نڑینواں فلیل، اوتھے میرے کچھ دوست نیں، انہاں نوں ملنا ہے۔ انہاں نوں ملن توں بعد میں جناب میانوالی دا سفر جیہڑا ہے، اوہ اج کرنا ہے۔ میانوالی توں کچھ سفر تے ہے تلہ گنگ روڈ۔ تلہ گنگ روڈ جسے ڈھوک پٹھان پہنچاں گے، اوتھے اک بہت بڑی چڑھائی ہے اور اس چڑھائی دا جیہڑا نظارہ ہے، اوہ وی تہاڈے نال کراں گے شیئر۔ اور رستے دے وچ کوئی پنڈ اگر آ گیا، خوبصورت پنڈ، تے اوہدے وچ جیہڑے نظارے نیں، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ تساں ویڈیو نوں سکپ نہیں کرنا۔ تے آؤ جناب چلدے آں۔ تسی ویکھ رہے ہوسو کہ میری جیہڑی موٹر سائیکل ہے، اوہ بالکل رستے دے وچ رکی ہوئی ہے، اوہ میرا انتظار کر رہی ہے۔ آؤ جناب چلدے آں اور باقی دے نظارے تہاڈے نال کردے آں شیئر۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھدے رہو۔ جناب سامنے میری موٹر سائیکل کھلوتی ہے، ایہدے اتے میں سفر کرنا ہے اور ایڈا زیادہ لمبا سفر ہے اور گرمی دی شدت وی ہے۔ دعا کرو کہ خیر سلامتی اللہ پاک مینوں میری منزل مقصود تے پہنچاوے۔ اور چلو نکلیے فیر، تہاڈے نال ایہہ سارے نظارے میں شیئر کردا چلاں گا۔ میں اپنی موٹر سائیکل تے جناب بیٹھ چکا ہاں۔ جی ناظرین، میں پہنچیا یوسف والے توں جناب، ایہہ ہے 13 والا موڑ۔ اگر ایہدی سدھی سڑک تے، جیہڑی سڑک تے میں رکیا ہویا، جیہڑی سڑک تسی میرے پچھے ویکھ رہے ہو، اگر اس سڑک تے جاواں گے، ایہہ سڑک چلی جائے گی 108 9L۔ اور اس چوک دے وچوں اگر اسی مڑاں گے، سجے ہتھ مڑاں گے تے جاواں گے شریف موڑ تے، کھبے ہتھ مڑاں گے تے جناب اسی جاواں گے پاک پتن روڈ تے۔ اور کیونکہ میں جانا سدھا، 13 پنڈ دے وچوں نکلاں گا اور اگے فیر ویاہ موڑ، جیہڑی بیاس، دریائے بیاس ہے، جیہڑا کسے زمانے وچ دریائے بیاس ہوندا سی، اس تے پہنچاں گے اور اوتھوں فیر نکل کے چک پھلیل وچ تے پھلیل توں اگے فیر نکلاں گے جیہڑے پاسے اسی جانا ہے۔ تسی میرے پچھے جیہڑا ماحول ویکھ رہے ہو، ایہہ بالکل اٹھ چک والی سڑک جے۔ میں تہانوں مکمل طور تے ایہدا نظارہ وی کروا دیندا جے۔ تے جناب، ایہہ جیہڑی سڑک تہانوں نظر آ رہی ہے کہ اگر سدھے تسی جاؤ گے، ایہہ جناب لے کے تہانوں پہنچ جائے گی 108 9L۔ تے جناب اگے چلدے آں، تساں میرے نال رہنا، ویڈیو نوں بالکل سکپ نہیں کرنا، اینڈ تک ویکھنا، بہت مزہ آئے گا۔ تے ایہہ جناب سڑک جیہڑی تسی ویکھ رہے ہو، ایہہ آپاں نوں لے کے چلے گی 13 9L۔ 13 9L توں فیر میں نکل کے اگے آئے گا دریائے بیاس، جیہڑا کہ کسے زمانے وچ بڑا آب و تاب نال بہندا ہوندا سی۔ تسی ویڈیو نوں بالکل سکپ نہیں کرنا، بہت زیادہ نظارہ آئے گا، کیونکہ اسی جانا ہے میانوالی، اور میانوالی توں تلہ گنگ روڈ، جیہڑا کہ تلہ گنگ روڈ ہے اور ڈھوک پٹھان، ڈھوک پٹھان دی جیہڑی چڑھائی ہے، تہانوں میں وکھاواں گا، بہت ہی بڑی چڑھائی اور بہت ہی بڑی لہائی ہے۔ ویڈیو نوں اینڈ تک ویکھنا۔ جی جناب، جدوں میں 13 9L توں اگے نکلیا تے اک مینوں رستے دے وچ نا بہت اچا تے اک خوبصورت دربار نظر آیا۔ میں سمجھیا کہ ایہہ نظارہ جیہڑا ہے تہاڈے نال وی، کیونکہ ایہو جیہے جیہڑے نظارے ہوندے نیں، اوہ ہر جگہ تے اکو جیہے نظارے نہیں ہوندے جی۔ میں فیر اپنی موٹر سائیکل دا رخ اس پاسے کیتا۔ میں ہن دربار تے پہنچن والا، تھوڑی دیر توں بعد میں جناب پہنچ جاواں گا دربار پاک تے۔ اتھے جناب بہت ہی خوبصورت نظارہ ہے۔ اگر جدوں تسی ویکھو گے، اک مٹی دے بہت وڈے وڈے جیہڑے ٹیلے وی نیں اتھے، اور دربار وی اپنا خوبصورت نظارہ دے رہیا ہے۔ اور میں سوچیا کہ ایہہ جیہڑا دربار دا نظارہ ہے، تہاڈے نال وی شیئر کیتا جاوے، تے تاکہ تسی وی سعادت حاصل کر سکو۔ تے میں جناب دربار والے پاسے۔ جی پیارے دوستو، میں نکلیا جدوں 13 نائن ایل توں اگے تے ذرا آیا واں، اک مینوں نا بہت خوبصورت منظر نظر آیا۔ بہت بڑا علاقہ جیہڑا کہ سنسان پیا ہویا ہے، اوہدے وچ قبرستان ہے اور اوتھے میں کی ویکھیا کہ اک دربار پاک ہے۔ میں سوچیا کہ دربار پاک دا جیہڑا اوہ نظارہ ہے، اوہ تہاڈے نال وی شیئر کیتا جاوے۔ تسی آہ ویکھ رہے ہو، ایہہ دربار پاک ہے۔ اگے چلدے ہاں اور اگے چل کے پتہ کرنے ہاں کہ کیہڑے ولی دا ایہہ دربار ہے، اور تہاڈے نال وی میں اس دربار دا جیہڑا نظارہ شیئر کراں گا تاکہ تسی وی سعادت حاصل کر سکو۔ ویڈیو نوں بالکل اینڈ تک ویکھنا۔ حصہ ہے، ایہہ ہے جی سید آستانہ عالیہ قادریہ کے عظیم روحانی پیشوا حضرت پیر سید فتح دربار المعروف طاہر علی شاہ صاحب لجپال قطب کمال۔ ایہہ جناب انہاں دا دربار ہے اور بہت بلند و بالا ایہہ جناب عمارت ہے اور بڑا اک روحانی مناظر جیہڑا ہے، روحانی منظر ہے، اوہدا جناب سماں پیدا کر رہیا ہے۔ اور کرونا دی وجہ توں شاید بند ہے، تے میں وی نہیں چاہندا کہ کوئی مینوں ملنگ وی نظر نہیں آ رہیا، اور اگر کوئی ملنگ نظر آؤندا تے فیر دربار دا اندرونی حصہ وی اسی وزٹ کراں گے جناب۔ ایہہ دربار پاک، ایہہ جناب ماچھی موڑ، غالباً ماچھی موڑ دے بالکل نزدیک ترین ہے۔ اور تسی ویکھ رہے ہو اک سامنے وی دربار ہے، اور اوہ وی میرا خیال ہے کہ اوہدے دروازے وی بند نیں۔ واپس چلدے ہاں، اگے چلنا ہے، کیونکہ اسی تھوڑا جیہا سفر کرنا ہے، اور سفر جیہڑا میرا ہے اوہ اج ہے۔ میرا اج دا سفر ہے جناب، اوہ بڑا طویل سفر ہے۔ میانوالی توں میں جناب پہنچنا ہے تلہ گنگ۔ تے جناب تسی میرے نال ہی رہنا ہے۔ اگے چلدے ہاں، اگلا نظارہ وی میں تہاڈے نال شیئر کراں گا۔ جس طریقے نظارے مینوں سامنے آن گے، اوہ میں تہاڈے نال جناب شیئر کردا چلاں گا۔ ایہہ 13 والے موڑ توں مڑاں گے تے 13 دے اگے 13 نائن ایل، بہت جناب مشہور و معروف ایہہ پنڈ ہے اور بڑے اچھے لوگ اوتھے رہائش پذیر نیں 13 نائن ایل دے۔ اوتھوں اگے تھوڑا جیہا نکلاں گے تے اگے آئے گا ماچھی موڑ۔ کسے زمانے وچ میں، کیونکہ نقیب محفل وی ہاں، نقابت وی کردا، کسے زمانے چ میں ماچھی موڑ آ کے نقابت وی کیتی سی جناب۔ اوہدے بالکل نزدیک ترین دربار پاک ہے۔ تے جناب، ایہہ جیہڑا تسی دربار پاک دا نظارہ کر چکے ہو۔ میں جناب دربار پاک توں نکل کے فیر آیا روڈ تے۔ ایہہ جیہڑا روڈ ہے، ایتھوں اگے اک چھوٹا جیہا روڈ مڑے گا، اک سدھا جائے گا۔ اگر سدھا جاواں گے تے سانوں لے کے جاوے گا جناب دریائے بیاس تے، اور اگر ایس روڈ تے آپاں مڑاں گے، ایہہ روڈ جیہڑا ہے، ایہہ لے کے جاوے گا جناب 112 نائن ایل۔ اگر سدھے جاواں گے تے ایہہ جناب لے کے جاوے گا سانوں ویاہ تے، یعنی کہ اس توں اگے میں جیہڑا مڑ کے جانا ہے، میں دریائے بیاس گزر کے اگے فیر 99 پھلے لائے گا۔ میرے نال ہی رہو جناب۔ جی، ایہہ جیہڑی کچی سڑک تہانوں نظر آ رہی، ایہہ مینوں لے کے جائے گی 99 پھلیل۔ اوتھے اک میرے دوست نیں تے اوہ میرا اپنا پرسنل کم ہے۔ اک سوشل زندگی ہوندی، اک پرسنل زندگی ہوندی۔ سوشل زندگی میں تہانوں وکھا رہیا جی، باقی جیہڑی پرسنل، جیہڑی ساڈی گل بات ہے، اوہ شاید میں تہانوں نہ وکھا سکاں۔ اگے چلدے ہاں اور تسی ویڈیو نال اینڈ تک جڑے رہنا ہے۔ ویڈیو تہانوں بہت ہی زیادہ لطف دیوے گی جناب۔ تے ایہہ جناب اوہ تسی چڑھائی ویکھ رہے ہو، ایہہ بہت بڑی چڑھائی ہے اور کئی دفعہ ایتھے ڈرائیوراں دے حادثے ہوئے نیں، ڈرائیور ایتھے گرے وی نیں جناب، ڈرائیوراں دی بریکاں فیل ہوئیاں نیں۔ اور میرا اک دوست ہے پرویز سومرو جناب، اوہ وی کئی دفعہ اوہناں دی بریک فیل ہوئی ہے اور اللہ پاک نے اوہنوں اپنے امان چ رکھیا۔ ایہہ بہت بڑی چڑھائی ہے اور ڈرائیور لوکاں نوں میری اپیل ہے کہ جدوں اس چڑھائی تے آؤ تے جناب اللہ دا نام وی لیندے آؤ اور اپنے پورے ہوش و حواس نال اس چڑھائی نوں چڑھو، اس چڑھائی۔ تے اور ایہدی اترائی جیہڑی ہے، اوہ تسی ویکھ رہے ہو، ایہہ ایہدی اترائی ہے، اور اترائی وی ایہدی بہت ہی زیادہ گہری ہے، اور اترائی اترن لگیاں وی اپنیاں بریکاں دا، اپنے گیئراں دا خاص خیال رکھیا جاوے تاکہ حادثے دا باعث نہ بنے۔ تے جناب مزید اگے چلنے آں، تساں ویڈیو نوں اینڈ تک ویکھنا۔ ایہہ استاد جی ڈھوک پٹھان چڑھائی دی تے ویڈیو ہیگی ہے جی۔ ڈھوک پٹھان، ڈھوک پٹھان۔ بہت سخت چڑھائی ہے، منی تھلی چڑھائی ہے۔ جی دوستو، ایہہ ڈھوک پٹھان دی چڑھائی اترائی اے، اس دے اُتے بڑے احتیاط دے نال ڈرائیور حضرات جیہڑے نیں، ایہہ بڑے احتیاط دے نال جناب اس تے اترائی چڑھائی کرن۔ اور جیہڑیاں گڈیاں نیں، ماڑی موٹی جیہڑی گڈی اے، اوہ اس تے نہ چڑھ سکدی تے نہ اتر سکدی اے۔ خاص کر بریکاں دا خاص خیال ایتھے رکھیا جاوے۔ اترائی دے وچ جیہڑے ڈرائیور حضرات نیں، گڈیاں نوں گیئراں چ پا کے بریکاں دا آسرا نہ کرن، کیونکہ ایتھے بریکاں فیل ہو سکدیاں نیں۔ ایہہ بڑا خوبصورت پاکستان دا نظارہ اے۔ اگر ایہناں پاکستانی نظاریاں لئی ویکھیا جاوے تے جناب اک جنت نظیر ایہہ نظارے نیں اور ویکھنے وی چاہیدے نیں۔ تسی ویڈیو نوں اینڈ تیکر ویکھنا اے۔ میرا اک دوست اے، پرویز سومرو صاحب، گڈی دے وچ ہی اسی آں موجود دوویں جنے، اوہدے نال وی گل بات کرنے آں۔ اوہناں کولوں پچھنے آں کہ ایہہ جیہڑے روڈ نیں، تلہ گنگ روڈ اے، تھوڑی دیر بعد تلہ گنگ روڈ آئے گا نا، ہے ایہہ تلہ گنگ روڈ ہی اے، لیکن تھوڑی دیر بعد 27 کلومیٹر اوتھوں اگے رہ جائے گا تلہ گنگ۔ تے اوہناں کول پچھاں گے کہ ایہہ جیہڑے روڈ نیں، ایہہ کیہڑے کیہڑے علاقے دے نال ایہہ ملا رہے نیں۔ پرویز سومرو صاحب نال گل بات کرنے آں تے تسی ویڈیو نوں اینڈ تیکر جڑے رہنا اے۔ ایہہ موٹر سائیکل والے ویکھدے پئے او جناب، دھپ بڑی لگی ہوئی اے اور موٹر سائیکل والے نیں وی بغیر ہیلمٹ توں سفر کر رہے نیں۔ جناب، ایہہ ساڈی گڈی جے، تہانوں میں گڈی دا تھوڑا جیہا نظارہ وی کروا دیواں، جیہدے وچ اسی بیٹھ کے ایہہ جناب ویڈیو اسی بنا رہے آں اور تھلے اترے آں ہن۔ ایہہ گڈی جناب تہانوں نظر آ رہی ہونی، ایہہ اسی اک سائیڈ تے کھڑی کر کے تے تہاڈے نال اسی سوچیا کہ گل بات کیتی جاوے اور دوستاں دے نال ایہہ نظارہ جیہڑا اے، ایہہ شیئر کیتا جاوے۔ ویسے گڈی ویکھن نوں انج اے، تگڑی بہت اے جناب، بہت تگڑی اے ایہہ جیہڑی گڈی کھلوتی ہوئی اے۔ اور اسی تلہ گنگ روڈ تے جا رہے آں، تسی ویڈیو نال اینڈ تیکر جڑیا رہنا۔ او کیری ڈبہ وی اک بھجا ہوندا اے، بڑی سپیڈ نال، فل سپیڈ نال چڑھائی کردا پیا۔ ایہہ جیہڑا کیری ڈبہ اے، ہوئی ایہدی بس آندی اے جناب۔ ایہہ جیہڑا گزردا پیا کیری ڈبہ، ایہہ جی مسیں گزردا پیا بالکل۔ ہن ایہہ سلو ہوندا جائے گا، جیویں جیویں چڑھائی پاؤندی جائے گی تے ایہہ کیری ڈبہ جیہڑا ایہہ سلو ہوندا جائے گا۔ ڈرائیور حضرات نوں چاہیدا اے کہ جناب بڑے احتیاط دے نال چلن تے محمد علی خضر دے نال ہی رہوو۔ ویڈیو کافی جیہڑی اے، انٹرسٹنگ ہون والی اے۔ اگے دے نظارے ہور وی خوبصورت نیں اور امید اے کہ تہانوں اج دی ویڈیو وی چنگی لگ رہی ہوئے گی۔ اگر چنگی لگے تے پنجابی وسیب تہاڈا آپدا چینل اے، تہاڈا اپنا چینل اے جناب، ایہنوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں وی ضرور پریس کرنا۔ ایہہ موٹر سائیکل والے تسی چیک کر رہے او، ایہہ گڈیاں جیہڑی ایہہ اترائی اتردی پئی جے، ایہہ گڈی ایہہ چیک کرو کیویں گولی بنی آندی اے جناب۔ ایہہ اترائی توں تھلے اتر رہی اے کار تے گڈی جیہڑی تسی ویکھ رہے او، ایہہ اترائی توں تھلے اتر رہی اے جناب۔ اچھا، ان شاء اللہ تعالیٰ کسے دن، ہو سکدا اے ہفتے والے دن، اس توں جیہڑا بعد وچ ہفتہ آئے گا، بھائی محمد منشا قادری صاحب جیہڑے نعت خوان نیں، اوہ تے میں عارف والے دا سی، جد وی تہانوں ایہہ سارا جیہڑا عارف والے دا سین ہوئے گا، تے بورے والے دا جیہڑا سارا سین ہوئے گا، اوہ تہانوں جناب اسی آن لائن وکھیندے چلاں گے۔ فی الحال تاں تسی گڈیاں تے ایہہ کوچاں تے ایہہ جناب چیک کرو کہ ایہہ کتنا کو زور لا کے چڑھائی چڑھ رہیاں نیں۔ اگے چلدے آں اور اگلا نظارہ تہاڈے نال کردے آں شیئر، جتھے کہ اپنا پرویز سومرو نال میں تہاڈی گل بات کراواں گا اور پرویز سومرو صاحب تہانوں دسن گے کہ کیہڑے کیہڑے علاقے دے نال ایہہ جیہڑا روڈ اے، ایہہ سانوں ملا رہیا اے۔ تے آؤ جناب چلیے پرویز سومرے دی طرف۔ پرویز سومرو میرے اک دوست نیں اور مینوں اوہ استاد وی سددے نیں تے کافی محبتاں کردے نیں جناب۔ تے اوہناں نال گل بات تہاڈی کروائیے کہ کیہڑے کیہڑے روڈ، اوہناں دی آواز وی ذرا ہیگی جے اس طریقے دی، تے کیہڑے کیہڑے روڈ کیہڑے کیہڑے روڈ نوں ملا رہے نیں۔ مزید اگے چلنے آں۔ حال اے سجنو، بیلیو، مترو، ٹھیک او؟ اللہ پاک دے فضل و کرم نال تسی بالکل ٹھیک ہووو گے جی۔ اسی اس ٹائم ہیگے آں میانوالی توں تلہ گنگ روڈ تے۔ تلہ گنگ تسی دیکھ رہے جے 27 کلومیٹر ہیگا، 27 کلومیٹر تلہ گنگ ہیگا تے بڑی خطرناک چڑھائی اے۔ ایہہ ڈھوک پٹھان چڑھائی دا ناں اے، اترائی۔ ایتھے ماڑی گڈی یا ماڑا ڈرائیور ایتھے نہیں چل سکدا۔ ڈرائیور ماڑا ہویا تے گیئر لان دے وچ تنگی بن گئی تے پچھے رڑھیا تے موت نوں دعوت دینی اے۔ کئی ماواں دے پتر ایتھوں اپنی جان توں ہتھ دھو تے بہہ گئے نیں اور کئی بھیناں دے ویر ایتھوں اپنی جان توں ہتھ دھو تے بہہ گئے نیں۔ لیکن ایتھے ماڑی گڈی وی ہووے تے اوہ وی رہ جاوے تے پچھے رڑھ جاوے تے نہیں بچ سکدی۔ گڈی اور بریک اور ہر چیز ایتھے پوری ہووے تے اوہ چل سکدی اے، ورنہ ہور کوئی چیز نہیں چل سکدی۔ اس وجہ توں کر تے ایہہ بڑا مشہور معروف روڈ اے۔ ایہہ تھلوں شروع ہوندا اے مظفر گڑھ، چوک منڈا، چوک اعظم، فتح پور، سرائے مہاجر، اس توں بعد اگے میانوالی، میانوالی توں اگے ڈھوک پٹھان، تلہ گنگ، اگے فتح جنگ تے سدھا روڈ ترنول جا تے پشور روڈ موٹروے تے جا تے ٹھکدا اے تے بڑا مشہور معروف روڈ اے تے اور خطرناک وی بہت اے۔ اس روڈ نوں دنیا جاندی اے۔ تے لیکن کنا ہی ایہہ لما روڈ اور اونا ہی موت نوں دعوت دین دی گل اے ایتھے۔ اور ہیوی توں ہیوی گڈی ایتھے چلدی اے اور ہیوی توں ہیوی چیز ایتھے کراس ہوندی اے۔ ماڑی گڈی ایتھے چل نہیں سکدی، جو کچھ مرضی ہووے۔ ہاں جی، تسی ویکھ سکدے جے ایتھے تے کئیاں جگہ تے گڈیاں تے کھڑوتیاں نیں، لیکن ساڈی گڈی وی ایتھے کھڑی اے۔ اسی وی ایتھے ہن ریسٹ کرن واسطے کھڑوتے آں تے گڈی نوں میں کہیا ٹھنڈیا کر لئیے، نالے بھراواں ثقافت دکھا لئیے اسی کیہڑی جگہ تے ہیگے آں۔ اوہ پچھے ٹریلا چڑھدا آندا بڑے زور دے نال تے گڈی بہت تکڑی اے، زورا زلزلہ گڈی اے تے بڑی تنگ اوہ تے چڑھدی آندی اے۔ تسی دیکھ سکدے جے، اوہ پچھے چڑھدی آندی اے۔ ہاں جی۔